تے ترجمہ کیتا وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اس دیاں باتاں لکھیاں نے جڑا کہندا پورے قرآن چ نبی دیاں نعتاں نے ہتھاں نوں چوک کے کو سبحان اللہ وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اس دیاں باتاں لکھیاں نے 15واں پڑھ کے پاک سپارا ویکھ ذرا 15واں پڑھ کے پاک سپارا ویکھ ذرا ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے اس دیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمائے پاک محمد تے جنہ ظلم کمائے میرے محمد تے انہاں دیاں بھی یار اوقاتاں لکھیاں نے تبت یدا ابی لہب وتب جنہ ظلم کمائے پاک محمد تے جنہ ظلم کمائے سونے محمد تے انہاں دیاں بھی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے اس دیاں باتاں لکھیاں نے سارا قرآن